سمجھ تو آپ ہی جانے حسین پاک آ رہے ہیں حضور نے پتہ ہے خطبہ چھڑ دیتا ممبر تو تھلے اترے تو حضور نے سینے نہ لائے پہلی حدیث و ترجمہ اگلی حدیث و ترجمہ جڑا حضرت عمر نے پاں پڑھ کے تعارف کروایا آپ ذوق نال فرماؤ سبحان اللہ دو عالم وچ این دا پلڑا بھاریے جگتے پیر حسین دا پلڑا بھاریے خطبہ چھڑ کے پاک نبی دے دسے آئے خطبہ چھڑ کے پاک نبی دے دسے آئے پاک علی دے دا پلڑا بھاریے جگتے پیر حسین دا پلڑا بھاریے اپنے پتر نو فرمایا اپنے پتر عمر نے فرمایا ہر صورت حسنین دا پلڑا بھاریے جگتے پیر حسین دا پلڑا